بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں تہاڈا ہوسٹ ہادی شیرازی۔ ایہہ ہے تہاڈا اپنا چینل پنجابی پوائنٹ۔ ناظرین، میری ہر دفعہ گزارش ہوندی اے، ایہہ ویڈیو نوں شیئر کیتا کرو، چینل نوں سبسکرائب لازماً کیتا کرو جناب، حوصلہ افزائی کیتی کرو نا۔ تے ناظرین، جیہڑی میری اج دی گفتگو ہے، اج دا جیہڑا میرا عنوان ہے نا، اوہ ہے جناب فلسطین دے بارے، کیونکہ فلسطین دے وچ جناب اس وقت جیہڑی ظلم بربریت چل رہی ہے، اوہ ساری دنیا دے سامنے ہے، کوئی کسے توں لکی چھپی ہوئی نہیں ہے بالکل ہی۔ دل جیہڑا ہے خون دے آنسو روندا ہے، کیونکہ اساں تاں اتھے روزے رکھ رہے ہاں، سانوں سحری وی مل رہی ہے، افطاری وی مل رہی ہے، اچھے اچھے سانوں کھانے ملدے نیں افطاری دے وچ، سحری دے وچ اچھا اچھا یعنی کہ پکوان ملدا ہے۔ لیکن جیہڑے اتھے مسلمان نیں، انہاں واسطے جناب سحری جیہڑی ہے، انہاں نوں اک اک روٹی ملدی ہے، بلکہ اوہ وی بڑی مشکل دے نال۔ تے افطاری وی انہاں واسطے بڑی مشکل ہے، کیونکہ انہاں دا سامان جیہڑا خوراک دا، اوہ جیہڑے فلسطین دے مسلماناں دا سامان انہاں یہودیاں نے روکیا ہویا ہے۔ انہاں جناب اگے اوہ کربلا دا دوسرا منظر جناب فلسطین پیش کر رہیا، غزہ پیش کر رہیا ہے۔ غزہ دے وچ جیہڑے اس وقت حالات ہن نا، ساڈے مسلماناں واسطے، ساریاں واسطے اک امتحان ہے، کیونکہ رسول پاک دا فرمان ہے، ظلم کرن والا جیہڑا ہے نا، اوہ تاں ظالم ہے ہی ہے، اوہ تاں جہنمی ہے ہی ہے۔ جیہڑا ظلم ویکھ کے چپ کر جاندا ہے نا، اوہ وی اتنا ہی برابر دا شریک ہے جتنا اک ظالم ہے۔ کیونکہ ظلم دے اُتے آواز اٹھانی چاہیدی ہے، ظلم واسطے بولنا چاہیدا ہے انسان نوں، ظلم دے خلاف کھڑا ہونا چاہیدا ہے، ہمیشہ حق دا ساتھ دینا چاہیدا ہے، حق دے نال ہمیشہ کھڑا ہونا چاہیدا ہے۔ تے ناظرین، جیہڑے اس وقت فلسطین دے وچ حالات جا رہے ہن نا، میرا خیال ہے اللہ تعالیٰ انہاں تے کرم فرمائے، ساڈے سارے مسلماناں تے اللہ تعالیٰ کرم فرمائے۔ جناب، بچے شہید ہو رہے نیں، ماواں دے بطن ہی جیہڑے بچے نیں بیچارے، اوہ شہید ہو رہے نیں، بوڑھے شہید ہو رہے نیں، جوان شہید ہو رہے نیں، عورتاں شہید ہو رہیاں نیں، عورتاں تے تشدد کیتے جا رہے نیں، عورتاں نوں گرفتار کر کے اتھوں تک خبراں آ رہیاں، جنسی تشدد کیتے جا رہے نیں انہاں دے نال، جنسی زیادتیاں کیتی جا رہیاں نیں انہاں نال۔ لیکن اساں جناب کیہڑی طرف جا رہے ہاں مسلمان؟ ساڈے کوئی جذبہ ہی نہیں ہے، کوئی جوش، ایمان ہی ختم ہو گئے نیں ساڈے۔ اسی جناب روزے تے رکھ رہے ہاں، لیکن اللہ پاک واضح طور تے قرآن پاک وچ فرما رہیا ہے، یہ نمازیں اور روزے محشر والے دن آپ کے منہ پہ ماری جائیں گی، کیونکہ حقوق العباد کے بارے میں پوچھا جائے گا۔ تو حقوق العباد جناب اسی پورے کر رہے ہاں؟ کیا فلسطین یا کشمیر یا برما چ جیہڑے ظلم ہوئے سن پہلے، ہن وی ہو رہے نیں کشمیر چ، برما چ وی کافی ظلم ہوئے نیں، فلسطین چ دینہ دنستہ ساڈے سامنے حالات جیہڑے جا رہے نیں، ویڈیو وائرل ہو رہیاں نیں، لیکن اساں مسلماناں نے خاموشی دھاری ہوئی ہے۔ کیوں خاموش ہاں اسی؟ اتنے کمزور ہو گئے ہاں، ساڈا جیہڑا ایمانی جذبہ اتنا کمزور ہو گیا؟ میرے پیارے ناظرین، جنگ جیہڑی بدر سی نا، بدر اک مدینے دے باہروں کنواں سی، تے اتھے رسول پاک جدوں اپنے قافلے نوں لے کے گئے جنگ لڑن واسطے، کفار جیہڑی فوج آہی نا، اوہ 1000 توں اُتے آہی، لیکن جیہڑے مسلمان سن، اوہ صرف 313 سن۔ 313 دے وچ کچھ لوکاں کول سواریاں سن، چند سواریاں، باقی سارے پیادے سن۔ ہتھیار جیہڑے سن، کسے کول نیزہ آہی، کسے کول زرہ آہی، کسے کول تیر کمان آہی، کسے کول تلوار آہی، اوہ وی نیزہ، کسے کول ڈنڈا، سوٹا، اس طریقے 313 مسلمان جیہڑے سن، انہاں دے کولے ہتھیار سن، جنگی ہتھیار جیہڑے اس دور دے چلدے سن۔ لیکن اللہ تعالیٰ نے انہاں نوں کامیابی و کامرانی عطا کیتی۔ انہاں دا ایمان دا جذبہ جیہڑا، ایمان مضبوط سی۔ پہلی مسلماناں دی جیہڑی جنگ ہوئی سی، جنگ بدر دے وچ مسلماناں نوں کامیابی ملی۔ لیکن اج جناب اساں 2 ارب دے لگ بھگ مسلمان ہاں، 2 ارب توں اُتے مسلمان ہاں، لیکن اساں اتنے کمزور ہو چکے ہاں، اتنے بے حس ہو چکے ہاں، اسی دولت دے پچھے اتنے لگ چکے ہاں، اساں جناب والا اپنے بھراواں دا جیہڑا دکھ درد ہے بھل چکے ہاں۔ دنیا مگن ہے اپنی اپنی مستی دے وچ، ہر کوئی، کوئی جناب فلسطین تے آواز نہیں اٹھا رہیا، کوئی نہ ساڈا حکمران اٹھا رہیا ہے، نہ کوئی ساڈے مقتدر حلقے جیہڑے نیں اوہ اٹھا رہے نیں۔ لیکن ایہہ جدوں اسی مرنا ہے نا، میں اگے وی کہیا، جیہڑا ظلم دے خلاف آواز نہیں اٹھائیندا، کیونکہ اس وقت اسی مسلمان بڑے طاقت چ ہاں، ساڈے کول ہی اوہ پٹرول، ایندھن ساڈے کول لیندے نیں، ساڈے بندیاں نوں شہید کر رہے نیں، ساڈے کول پیسہ ساڈے کول کماندے نیں، انہاں دے جناب میکڈونلڈ تے KFC تے فلاں فلاں ساری جو مصنوعات ہے جناب مسلماناں نوں ویچی جا رہے نیں، پیسہ وی ساڈے کول کما رہے نیں، لیکن جناب اوہ ساڈے تے ہی بم جیہڑے نیں ساڈے بچیاں تے ماری جا رہے نیں۔ اسی یار ہور کچھ نہیں کر سکدے، انہاں دی مصنوعات تاں بائیکاٹ کر سکدے ہاں۔ ہور کجھ نہ کریے، لیکن اسیں جناب خاموش ہاں۔ ہر ساڈی جیہڑی خاموشی اے، اسیں نال مزے لے رہے ہاں جناب، نال ای مصنوعات لے کے اساں زبان دے چسکے بنا رہے ہاں۔ ایہہ ساڈے کول جناب پچھیا جانا اے ناظرین، پچھیا جانا اے۔ اساں اپنے آپ نوں جیہڑا نا جنگ بدر دا واقعہ جیہڑا ساڈے سامنے ہویا اے، اوہنوں مد نظر رکھ کے، اس توں بعد کافی جنگاں ہوئیاں نیں، مسلماناں نوں اللہ تعالیٰ فتح دتی اے ہر میدان دے وچ۔ کربلا نوں ویکھ لو، کربلا چ کتنے سن؟ 72 تن شہید ہوئے سن سادات دے۔ اس توں علاوہ جیہڑے صحابہ کرام سن امام حسین دے، اوہ وی شہید ہوئے، لیکن اودے 1.25 لکھ فوج سی تے ایدے کتنے؟ چند سو لوگ۔ لیکن ایمان اتنا مضبوط سی، ہر شہید دا ایہہ خیال سی بھئی سب توں پہلے، ایمانی جذبہ سی بھئی میں سب توں پہلے شہید ہوواں۔ کوئی صحابی سی، اوہدا ایمان سی میں پہلے شہید ہوواں۔ کوئی رشتہ دار سی، اوہدا پہلے جذبہ سی، امام حسین علیہ السلام دے اگے آکھدے سن، فرمائندے سن، مولا سانوں اجازت دے، سب توں پہلے اساں شہید ہونا چاہنے آں۔ ہر ماں کربلا دے میدان وچ چاہندی سی میرا بچڑا پہلے شہید ہووے۔ لیکن اج کل دیاں ماواں جیہڑیاں نیں، اوہ بچیاں نوں جناب والا اس پاسے دا درس ای نہیں دیندیاں۔ اسیں کس طرف جا رہے ہاں؟ اوہ انہاں دا جناب والا جیہڑا یہودی ہن، انہاں دا بالکل ای اپنا جیہڑا انہاں دا عقیدہ اے، اس تے اوہ قائم ہن، اوہ نہیں جنگ ختم کر رہے۔ اساں مسلمان جناب بے حس ہو چکے ہاں۔ ناظرین، دل خون دے آنسو رو رہیا اے۔ اج جمعے دا دن اے جناب، تے بڑی یقین کر جو درد بھری کہانی اے ساڈے انہاں مسلمان بھراواں دی، تے اسیں انہاں واسطے دعا ای کر سکنے آں۔ لیکن مسلمانو، غفلت دی نیند چوں بیدار ہو جاؤ۔ سانوں انہاں فرقہ واریت وچ پایا ہویا، صرف اس واسطے پایا ہویا اے بھئی مسلماناں دا آپس وچ اتحاد نہ ہووے۔ جو اتحاد ہو گیا تے مسلمان پاور which آ جان گے، مسلمان جدوں پاور which آن گے تے مسلمان سانوں ختم کر دین گے۔ لیکن اساں جناب والا آپس اک دوجے نال لڑ رہے ہاں، اسیں اک دوجے نال منافقت کر رہے ہاں، لیکن اساں جیہڑا نا اوتھے جتھے جا کے اساں شہادت حاصل کرنی، جتھوں سانوں شہادت ملنی، اوتھے نہیں جا رہے، اسیں بالکل ای نہیں جا رہے۔ ایہہ لمحہ فکریہ اے ساڈے واسطے۔ ناظرین، ویڈیو اچھی لگے تے اگے شیئر لازماً کرنا، تے میری گل جیہڑی میں کر رہیا اس تے جناب غور کرنا۔ اسیں کجھ وی نہیں کر سکدے نا، سب توں پہلے جناب اسیں انہاں دی مصنوعات دا بائیکاٹ کر سکنے آں۔ دوسرے نمبر تے اسیں انہاں دی مالی معاونت تاں کر سکنے آں نا، ہور کجھ نہیں کر سکدے۔ اساں انہاں واسطے آواز بلند کر سکنے آں، سوشل میڈیا تے آواز بلند کر سکنے آں اسیں۔ اج تک کدی میں ویکھے نہیں یار، سوشل میڈیا تے کسے نے اتنی زیادہ آواز بلند کیتی ہوئی۔ چند لوگ ہن جیہڑے گل کردے نیں، اس توں علاوہ کوئی گل وی نہیں کردا جناب۔ اسیں بے حس ہو چکے ہاں بالکل ای۔ اللہ تعالیٰ سانوں توفیق دیوے تے اللہ تعالیٰ فلسطین تے ہمیشہ اپنا سایہ قائم و دائم رکھے تے غزہ نوں اللہ تعالیٰ فتح دیوے تے غزہ دے جیہڑے مسلمان مظلوم ہن، اللہ تعالیٰ انہاں نوں کامیابی و کامرانی عطا فرمائے تے 12ویں آقا حضرت محمد مہدی ہادی آخر الزمان دا جلد ظہور فرمائے تے حق اور باطل دا فیصلہ ہووے۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ حافظ۔